السلام علیکم دوستو، شام ٹائم چوائی چیک کرن لگے آں جناب، ٹھیک آ۔ 6 وج کے 40 منٹ the time ہو گیا جی، ہتھ لا دیو جی۔ ٹھیک اے، 6 وج کے 40 منٹ the time ہو گیا۔ اسیں سپیشل بندہ جیہڑا ہیگا اوہ شہروں ملوایا، شہر گیا سی۔ اسیں کہندے صبح توں چوئی آ تے ہن وی توں ای چو۔ اور بڑا سیریس ہو کے چون لگا ہویا ویکھو، توجہ ساری اوہدی ایدھر چون چ ای اے جی۔ ایہہ گائیں اے جی، ایہہ نال ایہدا بچہ وا۔ جلال پور پیر والا لوکیشن اے جناب۔ ہاں جی، نہیں ماشاءاللہ ساریاں دی بن گئی اے جی۔ ٹھیک اے، ایہہ ساریاں تقریباً ولایتی سیگیاں ایہناں دے کول، صرف اکو ای گائیں سی جیہڑی ساہیوال نسل دی جی۔ آہا، اچھا، دس دیو ذرا۔ نمبر 0300۔ ایدھر، ایدھر، ایدھر۔ 5070125۔ ہاں جی۔ 0300 پورا 5070125 میرا نمبر ہیگا۔ تے ایہہ ضلع ملتان، تحصیل جلال پور پیر والا، ڈاک خانہ خان بیلہ، جلال پور توں 10 کلومیٹر اگے ہے میرا ایہہ فارم۔ کسے بھائی نوں ایہہ کوئی گاں پسند آ جاوے نا، ایہہ میرا نمبر ہیگا 0300 5070125 میرا نمبر ہے۔ اوہ مینوں رابطہ کر کے آ سکدا ہے۔ نمبر؟ واٹس ایپ نمبر 0324 810 5462۔ 5462، 810 5462۔ چلو لکھ ایہہ میرا نمبر ہے، واٹس ایپ نمبر ہیگا۔ جسے بھائی نوں وی گاں ضرورت ہووے، کئی نسل دی وی، ہر نسل دی گاں ملدی ہے، فریزن، ساہیوال، چولستان، ہر نسل دی گاں آندی ہے بھائی۔ بس ٹھیک۔ ایٹ اے ٹائم۔ ایہہ جیہڑیاں رکھیاں نیں ہن اپنے دُدھ واسطے نیں؟ آئیں نا جی، سیل ای کر لیندے آں اور دُدھ واسطے ای رکھ دیندے آں۔ جنہے پسند آ جاوے بھائی نوں، واپس خالی نہیں موڑدے اسیں بھائی نوں۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ جیہڑا بھائی آئے گا، اوہدی قدر ہوگی۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ اوہدی قدر کراں گے۔ ٹھیک ہے جی۔ جی ٹھیک ہو گیا، شکریہ جی۔ تے ایہہ دیکھ لو جی، ماشاءاللہ جی، باقی گائیاں وی کچھ ایہناں دے کہن دے مطابق بیاہیاں نیں، کچھ بیاہنے والیاں نیں۔ ٹھیک ہے، کچھ جیہڑیاں نیں ایہناں دے مطابق چونے والیاں وا، کچھ چوئیاں ہوئیاں وا، اوہ سوئیاں ہوئیاں نیں۔ ایہہ بیاہی کہندے، اسیں سوئی ہوئی کہندے آں جی۔ ٹھیک ہے، ایہہ ماشاءاللہ جی اعجاز بھائی the farm جی، اوہناں دے چھوٹے بھائی شاد بھائی ایہہ ساری ٹیک کیئر کردے نیں جناب۔ تے ایہہ ایدھر کچھ بچے نیں، ٹھیک ہے، ایہہ جیہڑے تہانوں نظر آ رہے ہونے جی، ایہناں نوں پٹھے شٹھے پان لگے نیں۔ ایہہ وچھیاں نیں کوئی سنبھالیاں ہوئیاں ایہناں نے، اوہ کوئی دو چار بکریاں تے نال اک پرے اوہ گاں، اوہ وی سوئی ہوئی ہے جی۔ ٹھیک ہے، اور موسٹلی تقریباً کراس دے وچ گائیاں ایہناں دے کول جیہڑیاں کہ گرمی سردی برداشت کردیاں، حالانکہ اس ایریے دے وچ گرمی بڑی پیندی ہے۔ تے باقی ماشاءاللہ جی منڈے نے بالٹی بھر کے چو لئی ہے جی۔ دیکھو جی، ہن اللہ خیر کرے، تول کے دیکھاں گے کنا ہوندا وا۔ تے باقی ایہہ ماشاءاللہ گاں جیہڑی اسیں تے لین واسطے آئے آں جی۔ دیکھو جی، ساڈے نصیب مقدراں چ ہوئی تے مل جائے گی۔ تھک تے نہیں گیا کتے؟ چو لئی آ؟ اچھا جی، ایہہ ماشاءاللہ جی اوہنے گاں دی چوائی کر لئی ہے شام نوں جی، ہن وچھی چھڈ دتی ہے جی۔ ٹھیک آ، پہلے پسمائی آ تے ہن وچھی نوں چھڈ دتا تے لچھی لگی چنگن۔ ہن وچھی جوگا لاہ لے گی ہن فیر۔ تے ایہہ ماشاءاللہ ایہہ وی گاں سوئی ہوئی ہے جی۔ ٹھیک، ایہہ جیہڑی گائیں ہے، ایہہ وی سوئی ہوئی آ۔ ایہدا بچہ جیہڑا تہانوں دکھاؤنا، ایہہ بچہ، وچھی وچھا؟ وچھا ہے، وچھا جی۔ ایہہ اج 4 دن دی سوئی ہوئی ہیگی۔ ایہہ وچھا جی۔ تے شاد بھائی، ایہہ وی فار سیل آ؟ ہاں، فار سیل ہے ایہہ۔ آہ جیہڑی کالی آ؟ کالی گاں۔ اج تاریخ 16 تاریخ دی آ۔ کوشش کراں گے اج ای اپلوڈ کر دئیے۔ 16 تاریخ دی ہیگی ویڈیو۔ بھائی، جسے بھائی نوں وی کوئی گاں ہے، میرے پورے فارم وچ ایٹ اے ٹائم میرے کول گائیاں آندی جاندی رہندیاں ہے۔ جنہاں وی پسند آوے، آ کے میرے کول گاں خرید سکدا ہے۔ ٹھیک ہے، تسلی کر سکدا اپنا۔ تسلی کر کے میری اتھوں وی چوائی کر کے دیواں گا، اوتھے وی جاوے، میری گاں کچی نکلے، میں واپس گاں موڑاں گا۔ زبردست، زبردست۔ ہاں، ایہہ میری ذمہ داری ہوگی۔ اوہ جو چیز دسوں گا، اوہی ہوگی۔ انشاءاللہ۔ انشاءاللہ، ایہہ کوئی نہیں کہ فراڈی فروڈی والا کم، ڈک ڈُک اسیں لاندے کوئی نہیں۔ صبح 6:30 وجے چوائی ہے، ہن تہاڈے سامنے 6:30 وجے ہو رہی ہے مال۔ ہاں جی، ایداں ای، ایداں ای، زبردست۔ ساڈا فارم ہے، اسیں دُدھ وی ویچدے آں، مال وی سیل کردے آں۔ کسے بھائی نوں وی ساڈی گاں ضرورت ہووے، منجھ ضرورت ہووے، اتھے آ کے جنہوں پسند آوے گی، دو ٹائم، تن ٹائم کھری کر کے فیر لے جاوے۔ زبردست، زبردست۔ ایہہ ساڈا بھائی، ایہہ بھائیاں والا، اسیں مسلمان آں، انشاءاللہ اسیں جو وی کہہ رہے آں، سچ کہوں گے، جھوٹ نہیں بولوں گے۔ چلو، اللہ خیر کرے، اللہ کرے جی، انشاءاللہ تعالیٰ۔ تے اک ایہہ وی گائیں ہے، ہن لئی سی، ایہدا بچہ کہندے جی اپنا مر گیا جی، ٹھیک ہے۔ 14 لیٹر دُدھ ہے۔ ہاں جی۔ دوواں ٹائماں دا۔ مگر صرف ایہہ دُدھ دے رہی ہے اپنا، باقی نا۔ تے ایہہ ہن کداں چونے ایہنوں تسیں ہن فیر؟ بس ہن چوائی ہو رہی سارے۔ اچھا۔ لاہ یار ایہنوں بچہ لائی، اوہناں دا چھوڑو بچے سارے۔ تے ایہہ ہن دُدھ پہاڑے تے دیندی ہے، کداں چونے ایہنوں؟ بس پہاڑے دے اُتے۔ پہاڑے تے؟ پہاڑے تے چھوڑو۔ سیل آ؟ ہاں، سیل بالکل۔ چلو، ماشاءاللہ۔ ایہہ دوسرا وارا ہے، ایہہ دوسرا وارا سوئی ہے۔ دوسرا وارا ایہدا جی؟ ہاں، بچہ مر گیا تے گاں بڑی نسل والی ہے، ایہہ 20، 22 لیٹر دُدھ دیندی ہے۔ ماشاءاللہ۔ ہن ایہدے تھلے 14، 15 لیٹر دُدھ ٹھنڈا ہیگا۔ صحیح ہے، زبردست۔ اس چیز دی ذمہ داری ہوگی۔ دو ٹائم چوائی کرا کے، تن ٹائم کرے گا، اتھے آ جاؤ گے، چوائی کرواں گا، کلیئر کر کے دیواں گا ڈنگر۔ ٹھیک ہو گیا دوستو، نمبر کچا تہاڈا؟ ڈنگر میرا نکلے تاں میرا ڈنگر واپس موڑنا ہے، بھلے کیا جتھے وی چلا جاوے، پاکستان دے کسے وی کونے وچ کوئی بھائی لے جاوے۔ کچا ڈنگر نکلے، واپس موڑاں گا۔ زبردست۔ اگر کوئی ویڈیو دے اتے وی ڈنگر میرے کول خرید کرے گا، ددھ دی جو چیز دی تسلی دیواں گا، اوہ چیز اوتھے نہ ہووے تاں فیر پیسے ای واپس موڑاں گا، کرایہ خرچہ ای میں اپنے پلوں بھراں گا۔ ٹھیک ہو گیا، اللہ خیر کرے۔ زبردست، زبردست، کوئی ایسی گل نہیں کردا جناب۔ تے ایہہ ماشاءاللہ تسیں دیکھ سکدے ہو جی، ٹھیک اے۔ اور اپنے کول ایہناں نے ذاتی جانور۔ صبح تسیں چوائی خود کری اے، ہن وی خود دیکھ لو، صبح تسیں خود دیکھیا۔ ذاتی جانور نیں، ٹھیک اے، کوئی باہر دا مطلب جانور نہیں ہیگا کہ جس طرح لوک دکھاندے ہور نیں تے جانور کسے دے ڈیرے تے کھڑے ہوندے نیں۔ اوہ گاں وی دکھا۔ ہاں، اوہ وی گاں، آ جاؤ، اوہ وی گاں چیک کرا لئیے۔ ایہہ دوستاں نوں جداں میں پہلے وی گاں چیک کرائی آ کہ ایہہ تازی سوئی ہوئی آ، نالے تہانوں پہلے بچہ چیک کرا دئیے۔ وچھی دتی اے بچہ؟ وچھی ہیگی بھائی۔ ایہہ وچھی اے جی، ساہیوال نسل دے وچوں؟ ساہیوال نسل دی وچھی ہیگی۔ ایہہ دوسرا وارا وچھی اے، ایہہ پہلے وارے دا وچھا دتا اے تے ہن وچھی دتی۔ صحیح اے۔ ایہدے تھلے ددھ ہن وی ایسے ٹائم 18 لیٹر ددھ تہانوں ٹھنڈا بھر کے دیواں گا۔ زبردست، ماشاءاللہ۔ اور ایہہ کنواں سوا سوئی اے گائیں؟ دوسرا سوا سوئی ہوئی ہیگی۔ آہ پہلا وچھا سی تے ہن وچھی دتی اے۔ ایہہ گھر دی اے اپنے؟ ہاں، ایہہ گھر دی، فارم دی، گھر رکھی ہوئی سی۔ وچھی پالی؟ کسے بھائی نوں پسند آ جاوے گی تے دے دیواں گے، ایہہ کوئی نہیں، مطلب وچھی پالی ہوئی اے؟ وچھی پالی ہوئی اے گھر دی۔ زبردست۔ اور ماشاءاللہ اپنا کی کہندے نیں، گائیں وی چنگی اے، قد کاٹھی والی سوہنی آ۔ ہاں، دوسرا پیٹ اے، تھن وی ماشاءاللہ مٹھ مٹھ دا لگا ہویا اے۔ ہاں جی۔ تے ددھ وی واہوا تہاڈے سامنے کہو چوائی کر کے ہن تسلی کرا دینا۔ زبردست۔ سوہنی اے، کالے رنگ دی، کالے رنگ دی اے نا؟ کالے رنگ دی۔ کالی مشکی اے۔ ایداں دی گھوڑی لینی سی، اللہ خیر کرے۔ انشاءاللہ جی۔ تے ایہہ دوستاں نوں میں دسیا سیگا کہ وچھیاں کچھ ایہناں نے جیہڑیاں اپنے کول رکھیاں ہوئیاں نیں، ٹھیک اے، جیہڑے گھر دے بچیاں دے اگانہہ تیار ہو رہیاں نیں۔ ایہہ دس رہے سی کہ تیار ہو گئی اے، ایہہ جیہڑی اسیں لئی آ تے ایہہ اوہدی دھی اے پچھلے سوئے دی۔ تے نیکسٹ فیر جداں جداں ایہناں دے مطلب گھر دیاں گاواں سی، اوہناں دے بچے نیں جناب۔ دوستو، ویڈیو اچھی لگی ہووے، لائک کر دیو، سبسکرائب کر دیو۔ تے جے کسے بھائی نے لینی ہووے تاں نمبر ایہناں سکرین تے چل رہیا ہوندا، رابطہ کر لو ایہناں نال۔ جو تہاڈا ریٹ طے ہووے جناب، اپنی تسیں ذمہ داری دے وچ جناب عالی تسیں لے سکدے ہو، ٹھیک اے۔ واٹس ایپ نمبر وی ایہناں سکرین تے دے دیاں گے تاکہ تسیں تسلی کر کے اپنی کوئی جانور لینا چاہو، جلالپور پیر والے آ کے تسیں لے سکدے ہو۔ تے اس نال اپنے ویر نوں اجازت دیو، ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔